آل محمد وعجل فرج آل محمد اللہم عجل ولیک الفرج اللہم عجل ولیک الفرج اللہم عجل ولیک الفرج اللہم آمین یا رب العالمین۔ پاک دعا دی قبولیت واسطے اچھی صلوات۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ گزارش ہے مولا دا پاک ذکر ہے، میں سب کے پہلے ابتدا امام زمانہ پاک دی پاک دعا نال کی تھی۔ مجھے کچھ وجوہات ایک وجہ نہیں، اساں جتنے ہیں منن والے جتھاں ہی ہے ای پاک سردار دے نام نال اٹھ سی۔ دوجی گال ہے بابا ساڈا روز دا اعمال نامہ کردار گناہ ثواب دے لسٹ سردار دے پیش تھیندی ہے۔ محشر دے چیف جسٹس یہ ہیں۔ سب کنے اہم گال ہے جو اللہ تعالیٰ کلام وچ خود فرمائے تو سائیں انتظار کرو میں ہی منتظرین ہی چاہ۔ ہاں جہاں اللہ خالق جہاں انتظار کرے تے منن والا سمے وقت کہیں نہیں بھی، علامات بالکل قریب رل لائن پتہ ہی کہیں کو نہ لگ سی۔ تے میں جی میں ہوں دعا پاک تلاوت کی تھی ہے تے حاضری پہلی انہیں دے حضور لویندہ رہنا دعا کرے سو۔ میں گزارش پیا کرنا اللہ علی کو سور کے دل وچ نبی دی آل رکھ، اللہ علی کو سور کے دل وچ نبی دی آل رکھ، کلہا جے کر ڈردہ ودائی بیلا نہ پو بھائی نعرہ مرے سوچا ہے یا علی پاک بارس دی خیر مارد کیتے اللہ علی کو سور کے دل وچ نبی دی آل رکھ، کلہا جے کر ڈردہ ودائی بیلا نہ پو بھائی وال رکھ، جتھاں بھی ہیں ہوں میں پیا لیکن ہتھوں خالی نہ ہو، جتھاں بھی ہیں ہوں میں پیا لیکن ہتھوں خالی نہ ہو۔ کیوں ہتھوں خالی نہ ہو؟ مولا دی نصرت واسطے تلوار نیزہ نال رکھ، نعرہ مرے سو حیدری یا علی پاک وارث دی خیر مولا دی نصرت واسطے تلوار نیزہ نال رکھ، دھوپ تیری ہاں کہ دھند وچ پالے تے رہ گیاں، دھوپ تیری ہاں کہ دھند وچ پالے تے رہ گیاں، ہر بندہ نوہے موسم بھکتے دے سالی توجہ چاہنا ان دی جیری ڈیوٹی اپنی آپ جانے۔ میں اپنی نوکری عرض پیا کرنا دھوپ تیری ہاں کہ دھند وچ پالے تے رہ گیاں، مولا دی پاک ذات دے بھالے تے رہ گیاں۔ حیدری دھوپ تیری ہاں کہ دھند وچ پالے تے رہ گیاں، مولا دی پاک ذات دے بھالے تے رہ گیاں، جھلنا جو حجت اللہ دے دشمن کو ڈرتے ہاں، جھلنا جو حجت اللہ دے دشمن کو ڈرتے ہاں، نام ہر دے نال غار دے جالے تے رہ گیاں۔ بڑھ حیدری یا علی پاک وارث دی خیر میں گزارش کی تھی، جھلنا جو حجت اللہ دے دشمن کو ڈرتے ہاں، نام ہر دے نال غار دے جالے تے رہ گیاں، اے ڈکھچ نہ دے ریت نہ سکھ دے امبار لا، ڈکھچ نہ دے پوری توجہ چاہنا مائی میں گال میری گزر ویسی اے میں سمجھائے میری کنڈ سے کہیں دا ہاتھ ہے توجہ چاہنا میں گزارش کی تھی، ڈکھچ نہ دے ریت نہ سکھ دے امبار لا، کعبے دے ارد گرد نہ لنڈا بازار لا۔ وستے رہو بڑی مہربانی کعبے دے حیدری یا علی پاک وارث دی خیر میں گزارش کی تھی، کعبے دے ارد گرد نہ لنڈا بازار لا، چاہ دیں جے ہر دعا تیری جلدی سنے خدا، چاہ دیں جے ہر دعا تیری جلدی سنے خدا کر، منہ تے علی کریم دے اٹھ دی مہار لا۔ حیدری یا علی پاک منہ تے علی کریم دے اٹھ دی مہار لا، کعبہ تا روز رب کنو منگدا کھڑے دعا،
بندے اکثر کعبے دا آلہ اساں تو کہیں نہیں سنیا ایک کیوں پتہ لگ گئے حج تے گئے ہیں اساں کعبے دی آواز کہیں نہیں سنی کعبے دی آواز ہے لیکن سنو دا ہوئے جاندے ہاں دے کان نہ ہونا توجہ تا ایک کان صاحب چھائے دیں توجہ ہے تا کعبہ تا روز رب کنو منگدہ کھڑے دعا کیری دعا منگ دے جلدی تو جلد ہون میری چھت دا سوار لا وستے رہو بڑی میرا ہے جلدی تو جلد ہون میری چھت دا سوار لا علی خدا ہے تیب ہمیں کہے نہیں میرا مقصد ہی نہیں اگو تجارہ کچھ معارض پیا کریں نا وہ تقریباً قرآن کا اشارہ نکل سی ٹھیک ہے بابا علی خدا ہے تب ہمیں کہے نہیں خدا علی ہے ایمان رکھ دیں علی خدا ہے تب ہمیں کہے نہیں خدا علی ہے ایمان رکھ دیں جے گال ٹھیک ہے تو مپ نہ ماریں جواب دیویں زبان رکھ دیں جے حیدری یا علی مولا پاک میں گزارش کی تھی جے گال ٹھیک ہے تو مپ نہ ماریں جواب دیویں زبان رکھ دیں علی کو من کے مکر ونجن دے جواز غم خار صرف لون جنہیں نہیں منجاؤ نہ اپنا مسئلہ ہے میں عرض پیا کرنا علی کو من کے مکر ونجن دے جواز غم خار صرف لون کہرے یا پیو دے ہتھو حرام کھا دھئی یا ماں دی کچھ شیطان رکھ دیں یا علی جان سردار صاحب ہمیشہ ایمیں یک طرف انگالی کی چاگن ماں دا قصور ہے آئی کہنے تھا تھن خراب آئی ادھر پیو بننے بھنی کھڑے اے حاجی ہے جرا کھیرچ پانی رلندے زوارے تاڑی ہکا تڑ بج دیئے اے ذہن جی رکھ گنائے بھامے کوئی دستان جرات کرے نہ کرے مولا علی نہ حرام خور دا امام ہے نہ حرام ہی دائے سلوات پڑھ سو اللہم صلی علی محمد وآل محمد دعا کرے سو بیٹھے مارج پیا کرنا تو اپنا واقف بحث تیج لکھا تو اپنا واقف بحث تیج لکھا کوئی تاسبی موقف بحث تیج لکھا کوئی تاسبی موقف بحث تیج لکھا وہ میں او کتا لکھے نہ ہے جنتی جرا تو علی دا موقف بحث تیج لکھا حیدری یا علی یہ قرآن دا بھائی کہے توجہ چاہنا یہ جرا کتا جنت گئے حاجیہ مجلساں کر میں دا کیوں جتا جنت مل دی اساں جو اتھا گئے کہا نہیں سے اصحاب کہف دا کتا ہے جنہاں نا کتمیر ہے قرآن اچھ جنہیں اصحاب کہف ٹرن لگن جنہاں بادشاہ کتا دا دشمن نہ اصحاب کہف دا جنہاں نمک کھاتا سنو کو جنہاں ٹرد دا سوچے سی یہ ویدے پہن میرے حیاء ہے جو میں بیٹھا رہا ہے توجہ تا بس دعا کرے سو یہ ٹور پہن انہوں نے ریٹھے کتا آنا پہے کتا دی فطرہ تھی جب بھونکان اے بھونک سی سارے دشمن کو مخبری تھی ویسے سان کئی پہاڑ چ رہوں کئی غار چ رہوں کئی جنگال چ رہوں انہیں کو پیچھو تے ونامن دی کوشش کی تھی درکے گالی بٹے مندے ہر شاہ برداشت کی تھی جیلے ریلن والا پیچھو تلدا کتا ویلیا آنا رہندا اللہ کرے ساکو ڈرے ہوندے جو تو شیعہ بنجو تو لوندھا بیٹھے اللہ اے جرا کریم ہے کتا نجس لوائے نے اللہ اے جرا کریم ہے جلوں کو ڈٹھے سی جو انہیں کو چھڑے نہ نہیں ہر شاہ برداشت پیا کر دے اللہ علامن دی کو طاقت لیتی ہے قوت گویا ہی لیتی ہے سینے کنے پوچھتے کو مریں دے کیوں ہیں میں تا علیندہ تا میں تا بے مثال نہیں مل رہا ان کنے پوچھ کتا جرا رام میں کو کتا سا ایک کیرے ویل دے وٹے مندے گالی کٹ دے آن دے ہو مری غلطی نسو تو سا تسے آوے میں پانی منگے
तुसां बुखे आवे मैं आख्या मैं को टुकर ॾियो तुसां जुते पाई वधो मैं को कंडे लगदे वधल मैं थोड़े पिछो आंदा पे जो मैं थोड़ा नमक खाते मरे दई मैं को हाँ उन्हें के तू चुके कुत्ता ही तू भौंकसे साढ़े पिछो जरा आसी तेरी भौंक तो पता लग वैसे कि मैं थोड़ा कुत्ता हाँ मेरी फितरत भौंकने न मैं ना भौंका तो बात न नहीं ठीक है बाबा हूँ इतना फितरत बदलनी पसी ओ भौंकदा हा अपने मालिक को घाटा जो हा उनकी भौंक को भौंक्या नहीं असा भौंकने निसे भला कहीं वेले नबी को भौंकते हैं कहीं वेले अली को ये असूल कहानी हूँ वो भौंक्या नहीं ठीक है अपनी फितरत बदली मौला ये जरा करीम है जंगू सत पुश्ता छोड़न जो एक 7वीं पुश्त जो मोमेंट थी बना असा ओ शरीफ हैं असा कने एक गंदी आदत नहीं छुटती कि अरे अली अली है सलवात पढ़ो मैं नौकरी शुरू करना पिया बोला अल्लाहुम्मा सल्ली अला मोहम्मद वाल मोहम्मद मार पिया करना फतूर है के तबाह डूवन फतूर है के तबाह डूवन चढ़ाई चधारो है लाया डूवन चढ़ाई चधारो है लाया डूवन जमीर जागी तो आप सोची सलाम त्रायन गवाया डूवन अले सो थोड़ी जमीर जागी तो आप सोची सलाम त्रायन गवाया डूवन नबी नाल मौला अली मुंतखब नहीं मुंतखब मुनाफिक दे सिर ते खुदा दा गज़ब मैं को समझ नहीं आई है के छा अकीदे जिथा रीश वाजिब अली मुस्तहब याली जिथा रीश वाजिब अली मुस्तहब तवज्जो चाहना पाक नबी दी हदीस है अवलुना मोहम्मद औसतुना मोहम्मद आखिरुना मोहम्मद कुल्लुना मोहम्मद हदीस है था मैं उनका तब या पढ़ता बार जितने गुनाह हैं दे हैं चाई वदा कहीं को आख्यम करा ही मैं को साही चाड़े बार जितने गुनाह हैं दे हैं चाई वदा कहीं को आख्यम करा ही मैं को साही चाड़े या कहीं कहीं को आख्यम गुनाह घेन मैंने तुम मैं को अपनी बेगुनाही चाड़े या कहीं कहीं को आख्यम गुनाह घेन मैंने तू मैं को अपनी बेगुनाही चारे गुनाह हल्की छे मैं उनको काबू किसी आपिया जे जरा वड्डा ईमानदार व्यापारी हो सी हल्की गां मंझ कसमा चाह के बेच वेसी गां हल्की गुनाह हल्के मैं काबू थी आपिया हे तो जो क्यों काबू क्यों थी आपिया मेरे को एक सबूत है दलील नहीं दलील गलत ही थी सकती है सबूत को कोई ठुकरा नहीं सकता मर्द प्या करता हूँ ए कहीं जा कहीं कहीं को आख्यम गुनाह घेन मारे तू मैं को अपनी बेगुनाही चारे ऊं जो आखे असा है मोहम्मद यके हाँ वस्तारा में बड़ी मेहरबानी वह ऊं जो आखे असा है मोहम्मद यके हेन अवल वास्त आखिर यके हिक्का शाय हेन अवल वास्त आखिर यके हिक्का शाय ई हदीस अली है कि मोहम्मद भी है तू मोहम्मद समझ के गवाही चारे याली ई हदीस अली एक मोहम्मद भी है तू मोहम्मद समझ के गवाही चारे महराज पिया करे न कहीं नाल झेड़ा न कहीं नाल यारी न कहीं नाल झेड़ा न कहीं नाल यारी विलायत दे मसले ते है गाल सारी विलायत दे मसले ते है गाल सारी अली को सुचे दई तो गम खार जंबना शुरू कर जहन्नम दो जींदे तैयारी नारा ऊंचा मार है याली अली को सुचे दई तो गम खार जंबना शुरू कर जहन्नम दो जींदे तैयारी थकाए ना मैं अपनी मौज जरा कुछ पढ़ता पिया मार्च पिया करना हक कन होके शक का निशानदा हक कन होके शक दिल हो भी सच तो गली ते खड़ा नाच
یہ سچے تا متم وادا پیا حقن ہو کے شکن شانداں دیکھ سو مڈو شیری ہمیشہ سن دیو شاعری سن دیو مارز کیتے حقن ہو کے شکن شانداں رستہ جوڑ اکھوڑ اڑانداں رستہ جوڑ اکھوڑ اڑانداں میں او فرد فقیر جہاں داں درسا داد دا بردہ بانداں بندہ بے شک سکھڑے ناداں کئی کو پڑداں کئی کو بانداں نعرہ مار نعرہ میں گٹور کترا ہے دری یعنی بندہ بے شک سکھنے ناداں کئی کو پڑداں کئی کو بھانداں جتھاں وینداں جتھاں آنداں رزق بطول دے پوتر دا کھانداں یالی مرد کیتے اے بندہ بے شک سکھڑے ناداں کئی کو پڑداں کئی کو بھانداں جتھاں وینداں جتھاں آنداں ناد علی دا ورد کمانداں جرلے دیکھاں مونجھاں مانداں ناد علی دا ورد کمانداں اے حق دی کمی اتھا دیکھے تمہارے ہاتھ چ دیکھ قرآن کی دیکھے تو تقریباً سورہ دہرے جیری بھی ہے اتھا اللہ دے اے ماں بروز معاشر اے جنتی لوگوں کو چاندی دے کنگن پا پیساں اتھا تا چھرکیاں کھاندیں اتھا ملس نہیں نا توجہ ہے تا مرد کیتے اے جرلے دیکھاں مونجھاں مانداں ناد علی دا ورد کمانداں حق دی کنگنی ہاتھ پائی رکھداں کوڑ دا نک چ نتھ پائی رکھداں یالی یالی پاک حق دی کنگنی ہاتھ پائی رکھداں کوڑ دے نک چ نتھ پائی رکھداں اے جناب بلال جلوے پاک نبی مکہ فتح فرمائے موزن بلال ہا حکم دیتے سی کعبہ دی چھت تے چڑھ ون تے اذان دے پاک نبی حکم فرمائے کعبہ دی چھت تے چڑھ ون تے اذان دے ان کو پتہ کعبہ دی چھت تے پوچھن ضرورت کائیں نہیں دیر نہ کریں دے کعبہ دی چھت تے چڑھ کھڑے او جلے شکر پردان سائیں جو کوئی نہ تا ان کو آخر اذان دے ورجو ویندہ پہ کہیں کرے پوچھوں اذان تھیں دی ہے کعبہ تے اللہ برباد کری وہی دے بغیر نہ بولنا نہ نبی یادہ پہ تو بابو کو نے پوچھ دائی توجہ چاندہ نہیں آدھے حسین ہے تا اتھا چڑھ کے چھت تے عرض کی تے آقا آگے میں کھڑتا ہم زمین تے کعبہ ہوں دا ہمارے سامنے ہون میں کھڑا کعبہ دی چھت تے اذان جو ڈیمڑی ہے ممکن تے کرا توجہ چاہنا نہیں آدھے حسین اذان جو ڈیمڑی ہے ممکن تے کرا پاک نبی فرمائے حشر دے ڈیہں تائیں رلیاں کو راہ دے حشر دے ڈیہں تائیں رلیاں کو راہ دے علی دے منکر دی پینج کپاہ دے علی دے منکر دی پینج کپا دے نبی فرمائے دے حرم تے کھڑ دیکھ جت علی ہے علی دو منہ کر اذان ٹھا دے یالی پاک بارے سکھر علی دو منہ کر اذان ٹھا دے جے منو ولایت دی آیت مطابق آیت میں کوئی آندھی ہے تو سن سونی بیٹھے ہو جے منو ولایت دی آیت مطابق تا حق نال ہک تھی ونیوں حسب سابق تا حق نال ہک تھی ونیوں حسب سابق بھائی خدا نال واضح مکر نہیں تا کیا ہے اذان اچ موالی نماز اچ منافق نعرہ نبی ماریا تھا ہمارے خیال ہے قطرہ قطرہ حیدری یالی پاک یالی حیدری یالی ہوڑ اذان اچ موالی نماز اچ منافق اذان کرنے روکیا ہنے بلال کو واقعہ تو سمجھے روکیا ہنے تھا انہیں روکیا ہا رات کھڑ گئی ہائی میں مختصران عرض کرے سم تھکن پاسے پترے نے بائے تھکن چیکر دکل باپ کسی نے پاک نبی دے پاک دروازے تھے پاک نبی باہر آئے عرض کسی نے آقا غلطی تھا یہ توڑے موزن کو روکے سے مہربانی اپنے موزن کو سڑاؤ اذان اٹھوڑے ہوئے تو یہ رات ساری کی چیزوں کو ڈھو
ٹھیک ہے ہاں سارے گلو یارات کڈو پاک نبی فرمائے ہن تارا کم کرنے بلال ان کو گولو لب دے تو جائے کو رسائے وے آپ ونجو وہ کرے سی گولے نے اگو تو بلال آپ جرا دی ہن واد اگے سام بے ہوش تھے پچھے درک درک بے ہوش تھے اگو گئے بلال ملے بس آئے کھنے گودا بھن گئی تھی سویر دا گلے دے دے تو لدھا نہیں وے وہ آکے پچھے اعلان تو تسم اچھا میں تو نہیں اچھا وہ آکے بس پاک نبی کنے گئے ہیں انہیں فرمائے بلال کو گولو پیچھے بعض اوقات تو سن دے ہو سو کہ بندے ہوں نیندر کئی نال بھیڑ دن کوئی دھاڑ دھاڑ کرن دن کوئی درک پوندن یہ نیندر ہے نہیں توجہ چاہتا بلال تو پیچھے بلال آ وہ آکے تو سن نیندری تو مرڑی میں آئے وہ آکے سم سم مر گئے سم سجا کہیں نیندر آندھی نہیں انہیں جرا بلال جواب لیتے توجہ چاہتا بلال آتے جے نیندر ہو تا نیندرہ بھی فوراں نہ کھوڑو جے نیندر ہو تا نیندرہ بھی فوراں نہ کھوڑو انہیں کہ سجا کھائیں وہ پیچھے سموہ کہ سجا کہو تا یہ پانی دی چھوڑی ہے ناک سارے بوڑو یہ پانی دی چھوڑی ہے ناک سارے بوڑو یہ ناک سارے بوڑو بلال آتے جے اپنا موزن پڑا مردہ شوق ہے پرانو تا میرا ہے سج نمہ جوڑو پرانا تا نارا نیوے مردے خبر آتا تکا نہیں تو آکو یالی یالی مالک راضی انہیں اچھا آساں اے میرے ایک اپنا عقیدہ ہے تے ہے سچ میں 75-76 سال کو ملیا کھڑا میں ایک قربت اللہ دا جی میں تو ساں دیا 75-76 سال میں کو یقین ہے تھا کوڑ مرانا ہلکا بندہ ہوں دے نہ اللہ میرے قریب تھا نہ میں ہوں دے تھیا کہیں بے دے تھے تو میں کو لسو توڑے حج تے گئے ہوں نہیں تھیا تھا کیوں نہیں تھیا تھیا کیوں نہیں توجہ چاہنا بس میں مقیدہ ہی پیا اے بھائیاں بند شاید میں بھالو لڑنا پڑھا مارج پیا کرنا خدا دی گول وچ لگ دے تو مر مر سال ڈو تگ سے اور میں 75-76 سے گیا پیا 4 سال 5 سال جلے ساری عمرہ یار میں کو افسوس ہے کوئی بندہ اڑ پڑھ ہوئے آجڑی ہوئے وہ اپنے بچے کو سکول پٹھے جلے 2 سال کچی بیٹھا رہا سی 30 سال آکسی یا بھینا چرا یا کسب سکھ ہے کہ جٹ جیاں بندہ اپنے پوتر دی زندگی گزارن نہیں چاہتا 75 سال میں کو تھی گھر میں چبڑیا کو پیا قربت اللہ تے کریمے جو دھکے رہے کے کڈھے کریموں دی جان چھوڑ نہیں لبدا راہ وٹا جتا مل دے انتے مر جتا اللہ ہے اتھا ویندہ نہیں میں توجہ ہے ان میں کتابات بھی پڑھساں میں جاٹ بندہ سمجھے سائیں جٹاکی نال میں ہن سویرے لگا ونجا سپیر پارٹ دی دکان تے ان کو آکھا میں کو کھانگ دا سیرہ پڑے کھیل صحیح ذرا سکین صحیح کشے ہاں ہاں توجہ میں ہر پور کتاباں پڑھا چلے میں کوئی علم دار تو خیرات میل ویندی ہے کتابیں چاہلی ایمان دے جو کتاباں پٹے دا پئی جلے اللہ تے نبی ان دی پوری شان جان دن تو کتھو بننے کڈھی کھڑی علی تے مولا علی فرمائے دے انا صلاۃ المومن میں مومن دی نماز ہاں ولا پوچھدا کھڑی جلے علی آپ نماز ہے بتاؤ نماز جو ہوے یا نہ ہوے توجہ میں او بالکل میں منٹیں منبر دینا تے مسائل پڑھ سا مارچ پیا کرنا میں ونجا پیا سپیر پاڑ دی دکان تے کو کھانگ دا سیرہ پڑے چاہے سی ولا لگے جو سبزی دے کھوکے تے سردا سا مو کو ہمارا پوترا 8ویں پڑھدا پیا 8ویں دا کورس دے چاہے سی کیوں نہ دے سی دکان غلط ہے ہاں توجہ چاہنا ہمارے نال کوئی چھیڑا ہے دکان غلط ہے میں کو غلط دکان تے کھانگ دا سیرپ نہیں ملیا 8ویں دا کورس نہیں ملیا تو مو دھوتے ودی غلط دکان تے ونج کے اللہ دا قرب گھن دائی حیدری یعنی یار بس ترو مار کتے خدا دی گول وچ لگ دے تو مر مر سال ڈو تگ سے نہ ہو تھائیں یاسی نہ ہوں تائیں پہنچ تو سگ سے نہ ہوتا ہے ڈوئی تھائیں آسی نہ تائیں پہنچ تو سگ سے ملاقاتیں دی مستی وچ کرہیں غم خار سوچا ہے جندے چہرے دو کنڈ کر گئی ہوں دے متھے کی میں لگ سے جندے چہرے حیدری جندے
چہرے تو کنڈ کر گئی اندے متھے کیویں لگ سے میں مدوت رکھتے جتھے اللہ ہوندے اتھائی میں تو دسیندا ہاں ٹھیک ہے پاک اللہ پاک وڈی ہستی ہے ادا شہر کہڑا ہے مکہ کو مکرمہ میں آکھے لکھو مدینہ کو منورہ میں لکھو نجف کو اشرف تساں لکھوائے قوم کو مقدس بانی لکھوائے کربلا مولا ہے میں لکھوائے مولا دا مانا تک بڑے سے نہ آتا تو چکے نہ مولا ہوں مقام کو آدن جتا ہر وقت اللہ بنفس نفیس موجود ہوئے یعنی توجہ چاہنا ان مولا حسین دی عظمت ڈاس کے جہاں ڈاس کے مارز پیا کرے نا منتا ہیں انبیاء تے ہزاراں حسین جاں منتا ہیں انبیاء تے ہزاراں حسین جاں اللہ دے نال ڈریکٹ ہیں تاراں حسین جاں اللہ دے نال ڈریکٹ ہیں تاراں حسین جاں آج تائیں علم عباس دے نزدیک نہیں پھرے نام کو نہیں آدھا توجہ چاہنا اشارہ دے سا سمجھ سکے تا ٹھیک ہے توجہ ہے آج تائیں علم عباس دے نزدیک نہیں پھرے کون پیتن جنہیں دے نان کے ماراں حسین جاں بس تیرے بڑی مہربانی میں عرض کیتے آج تائیں علم عباس دے نزدیک نہیں پھرے پیتن جنہیں دے نان کے ماراں حسین جاں اے نہیں جو صرف نا دی مولا ہے کربلا نا غلط رکھی جو اندن سردار صاحب کہنا نا پیوں با غلام رسول لکھے ہوا دے میرے سامنے یا رسول اللہ نا آکھو بے دا نا رکھے نے غلام علی ہوا دے میں مسیح مولا علی کو نال نمینے دا کلا ویسا بے دا نا غلام حسین ہے ہوا دے سائیڈو جلوس نہ آوے ایمن نہ نہیں رکھا گیا کربلا دا توجہ ہے تا اے نہیں جو صرف نا دی مولا ہے کربلا رہندہ بھی روز رات نہیں اللہ ہے کربلا رہندہ بھی روز رات نہیں اللہ ہے کربلا جنت دے شوق بند ہیں جتنے جگہیں کو ڈس جنت دے شوق بند ہیں جتنے جگہیں کو ڈس جنت دے مال کے دا محلہ ہے کربلا حیدری یعنی جنت دے مال کے دا محلہ ہے کربلا ہونو مانجو میں عرض پیا کرنا بھائی جتنا اللہ ہوں دے ٹھیک ہے نا ایک کعبے بنجانتے حج دے بنجانتے میں آکھے تھوڑے گئے کرو دیتے نہیں بے کربلا علیکم میں آکھے ڈھیر بنجو چیلم تے محرم تے جر مومنین ویندن ہائے میں آکھے نہیں ہن میں اپنا حکمت اپنا عقیدہ فرض پیا کرے نا دعائی کرے سو یہی حوالے نال نہ صدرہ نال سر مارے نہ تن تحت سرا پہنچے جرا اللہ کو گلے دا بتے ان کو جیسے اللہ جیسے کو ٹکیا پائے میری گال سنو دے اللہ جیسے کو آکھے میرے کولو نال بدے اللہ تا وہ ہستی ہے جہاں اپنے پاک محبوب کو چھڑ کے وہ تا کلام خود نہیں فرمایا اللہ تعالیٰ اپنے پاک حبیب کو چھڑ کے جا رہی تھا تو سمجھ کو سجیے یہ تھا میں نال تو سا اللہ ہوئی نا ہاتھ سے نہ ملا میں بیٹھا رہا سا مہمان نوازی دے مہمان دے آداب ہونا سڈی آپ بیٹھے علیندہ بھی آپ آئے یہ ہے نا جرے کم از کم مکرن انہیں خیالہ مولا علی دا 18 سال دی رات جو ہے مولا علی دا علا تا اتھا رہ گئی تھا کریں شاندہ دیتنس جو پانی لے ہو یا بائے تھی یا اٹھی کڑا لایا کہانی سی 18 سال ان سردار صاحب یہ عام گالتا نہیں انہا اپنے محبوب کو نہیں ساڑھ کے لیندہ نہیں تو سب کو اللہ واسطے دے سو میں ہاں جاٹ واللہ تو کو ایسا نکلنا نہ دے سا ہاں اپنا کتابہ علمی گھر رکھ بہی جیرے اللہ نے اپنے محبوب کو اپنے عرش مولا پاک تے سڑ کے اندھے نال علایا نہیں موسیٰ نال کو حضور تے علیدہ اسی موسیٰ نال تا کلام فرمائے سی وہ علیدہ اسی نہیں میرا فیصلہ یہی عقیدہ ہی ہے کو تور تے
موسیٰ علیہ السلام نال لائے جائے نبی تے نال معراج چلائے حیدری ایوے ہے بابا اچھا آگو کون نہیں تو کھڑی ہے کون کہیں آئے کون نہیں ہوں آئے جائے معراج نبی نال لائے ہاں کون دے ویلے اللہ دی زبان ہے محبوب دے ویلے کہانی سی اے جڑے ڈٹے آسانے چاہسوں توجہ چاہنا اتھائی میں اپنی موجود پڑھتا پیوں توڑے 100 سال اچھا ماغ نبی فرمائے نماز مومن آجے ہے تو بابا تو نبی دا معراج ہے اسا نبی دا معراج دے خلاف کام کرے سوں چاہ نبی اپنے معراج دے خلاف ہے کیا اسی ہن معراج پاک نبی دا بچے کو پتہ ہے ان پڑھ کو پتہ ہے پڑھیاں ہوئے کو پتہ ہے جو مولا علی پاک نبی تے اللہ یہ ترائے ہستن تا معراج مکمل ہے انہیں ترین جو ایک کی نہ ہوئے نبی دا معراج ادھورا ہے تاری نماز پوری ہے نبی دا معراج ادھورا ہے تاری پوری ہے توجہ چاہنا توڑے 100 سال تائیں ساتھ دے وے ودا عالمی چیز ہے ساہ پرایات ہے اپنے تو نہیں توجہ چاہنا عالمی چیز ہے ساہ پرایات ہے انت فانی ہے دنیا فاہ تھی مڑے کوئی عمل نیک بچنا بقایات ہے کوئی عمل نیک بچنا بقایات ہے وہ پوری توجہ اے تا ہر کوئی منے دے نبی کو خدا عرش اعظم تے سچے صدایات ہے اے تا ہر کوئی منے دے نبی کو خدا عرش اعظم تے سچے صدایات ہے نہ خدا دی زبان ہے نہ ہاتھ پیر ہن پاک پردے تو ہاتھ باہر آیات ہے یعنی نہ خدا دی زبان ہے نہ ہاتھ پیر ہن پاک پردے تو ہاتھ باہر آیات ہے ہاتھ خدا دا تا نہ بیا جائندہ بھی ہاں کہیں نبی دے کٹھے ہاتھ ملایات ہے نہ روچہ مار زمائے میں اپنی محرت حیدری ہاتھ خدا دا تا نہ بیا جائندہ بھی ہاں کہیں نبی دے کٹھے ہاتھ ملایات ہے اے تا بی گال ہے تا ہاتھ نہیں پھریا ہاتھ علی دا جو ہاتھ ہے لکایات ہے بس تیرے بڑی مہربانی ہم اتنے راضی ہیں دعا ہاتھ علی دا جو ہاں تائیں لکایات ہے ای جو ہاتھ جے قدر کوئی بیا ہوئے ہاں روز آکھے ہاں سنگت دس آیات ہے ای جو ہاتھ جے قدر کوئی بیا ہوئے ہاں روز آکھے ہاں سنگت دس آیات ہے ان قطرہ کا گوتے منزل وتھائے مارد کیتے رات ہکا 18 برس دی جو ہائی کہیں نبی نہ اتنا علایات ہے رات ہکا 18 برس دی جو ہائی کہیں نبی نال اتنا علایات ہے وہ اپنی امت کو ہی راج معراج دی جائیں بھی بخشے نبی بخشوایات ہے ہاں جائیں بھی بخشے میں کوئی پتہ کاری توجہ جائیں بھی بخشے نبی بخشوایات ہے بس مسائب پڑھتا بیاں جرا آوے جیوے لابھ ہوئے اے اعلان تے تاکہ آونجے تے میں مسائب شروع کریں آئے بیٹھا اچھا بابا بسم اللہ نراز مایا کے شد نہیں آیا جب کوئی میرے ڈٹھا کر اچھا بابا ادھرات ڈھل دی پئیے ادھرات ڈھل دی پئیے کتھاں اون شہر ڈھل دی پئیے جیرے شہر کو 1400 سال گزر ونجن دے بعد آج تک پوری دنیا 12 بجے نہیں دے شام آدن 12 بجے نہیں دے شام آدن این شام میں ایک مہمان خانہ ہے جدی چھت کا ہے ان دے وچ جتنے مہمانن امت دی نگاہی جگر ہون دا کوئی گناہ جرم ہے تو ایشو ہے جو اولاد علی و بطول ہے اگر کوئی جرم امت دی نگاہی ہے آتا ایشو ہے جو اولاد علی و بطول ہے این ڈھل دی ادھرات کو ظالم بادشاہ دے ظالم سپاہی جناب سجاد علیہ السلام کو بڑے اوکھے انداز جگہ سرکار فرمائے ظالمہ میرا نا بھی آندا تھا میں کو قیدی کر کے سڈے ہاتھا میرے زخم دکھائے نہیں اے جے ویلے رات دے کیا آدھے اے آدھے تو کو حاکم وقت یاد کیتا ہے بند ہی کو پرسا میں کو محسوس نہیں تھیا بند پرسا تو کو حاکم وقت یاد کیتا ہے
امام فرمائے میں جلداں یا آندہ پیا میں کو اپنا سنگتی جگہ ونڈے تو سردار کلے بانج نہ سکتے اپنا میں کو ساتھی جگہ ونڈے کوٹو تو دھوپ سڑی ایک جا ہے اتھاؤ دا بانی عبدالغفور خان گشکوری باقی میں سندا کھڑا ہوں ٹھیک ہے میں کو ایک بشیر خمخار تو این آکھ جو میں کو اپنا سنگتی جگہ ونڈے تو آکھ امام فرمائے میں کو اپنی سجدہ گاہ چاہ ونڈے بھلا تو امام فرمائے میں کو اپنی سجدہ گاہ چاہ ونڈے بس ٹور پین پہنچ گئے گالی تھی نہ رہ گن ترے بچے جاندن جیرے ویلے رہائی تائے تھی گئی ہے رہائی دا نا جیرے ویلے آندہ ہاں مولا پاک دے پاک اکھی دا خون بات وینا ای ملون پوچھے اگیں قیدی آندن سارے کولو قیدی خوش تھندن رہائی تے بھامے مائے رہائی دا نا گی تھے مرے کہیں درباری گی تھے یا کوئی گال تو ساں رہائی دی فرمائیے توڑے اکھی دا خون بات وینا ہاں میں وجہ پوچھ سکتا امام عطا بچاتا کھڑا ہوں جیرا کو جیا چل امام وجہ نسی بند ہک کو پیا پڑھنا امام فرمیدن میرے واسطے سخت قید کنوں کئی درجے حکم رہائی میرے واسطے سخت قید کنوں کئی درجے حکم رہائی یہ پوچھا اسی میں کو وجہ ڈاس جو کیوں اے سخت ہے امام فرمیدے کیوں جو 120 مستور وچو وینا 12 وطن بلائی بچے جیون ترے بھلا سی بھی میرے واسطے ساختے قید کنوں کئی درجے حکم رہائی کیوں جو 120 مستور وچو ویندہ 12 وطن ولائی امام فرمیدن میرے راہ وچ جتنے بال جھین تس آئے ہو اٹھ درکائی میرے راہ وچ جتنے بال جھین تس آئے ہو اٹھ درکائی کئی بال دی لاش بھی اٹھ جھل کے اساں آپ تا نہیں دفنائی انتظار شاہ پڑسی فرقات اعلان کرو چاہ بھی آپ